ابراہیم نبی اللہ ذوالجلال دے خلیل پیغمبر نے فرمایا بیٹے اسماعیل گردن تیری ہے چھری میری ہے میں رب دے راہ دے اندر تینوں ذبح کر رہا اے میرے بیٹے اسماعیل دس تیری کی مرضی ہے فلما بلغ مہزایا قال یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى پتر تیرا کی خیال ہے مشورہ کی ہے میں تینوں رب دے راہ اندر ذبح کر رہا اے ابا جی پوچھ رہے نے کون پوچھ رہے نے مشورہ کر رہے نے اے تھے والدین نال ایک ضروری گل میں کرنا چاہنا ابے نے یہ نہیں کہا پترا لمبا ہو تو میں تینوں جھری بھیرا نا پوچھے پترا رب دے راہ اندر میں تینوں ذبح کر رہے ہیں تیرا کی خیال ہے مشورہ کیتا ہے حکم کیتا زبردستی ابا جی نے اپنا حکم تے فیصلہ پتر دی اوپر ٹھونسیا نہیں پوچھا ہے بیٹے اسماعیل تیری مرضی کی ہے میں تینوں اللہ پاک دے راہ اندر ذبح کر رہا ہوں تے بیٹا آندا ہے ابا جان جو اتوں حکم آیا ہے تسا پورا کرو ستجدنی انشاء اللہ من الصابرین ابا جی نے بیٹے کو مشورہ منگے ہے تے بیٹا آندا ابا جی اللہ پاک دے حکم اور توفیق و رحمت نال جے رب دی توفیق مل گئی تے میں صبر کرانگا تسی اللہ پاک دے آرڈر نو پورا کرو پیاریو گلہ دو نے ایک تے ابا جی نے اپنا حکم زبردستی نہیں ڈھونسیا پتر کو مشورہ تے رائے لئیے دوجی گل بیٹے نے ابو دی خواب والی گل سن کے فرمایا بابا اللہ پاک نے جے میں نو ہمت دیتی تے میں صبر کرانگا صبر بھی رب نہیں توفیق دینی ہے تے ہونا ہے تو اللہ دے راہ دے اندر میں نو ذبح کرو دونوں باپ بیٹا تیار ہو جاندے نے میری طرف دیکھو قرآن سنو فرمایا فلما اسلم وتلہ للجبین فلما اسلم وتلہ للجبین ابا ابراہیم بیٹے اسماعیل نو ذبح کرن لئی تیار بیٹا ذبح ہون لئی تیار دونوں باپ بیٹا دونوں تیار ہو گئے ابا ذبح کرن لئی تیار ہے بیٹا ذبح ہون لئی تیار ہے میری طرف دیکھیا جے گھروں نکل کے میدان منا دے اندر پہنچ چکے نے منا میدان اندر پہنچے میں تے بیٹا آندا ہے ابا جی ذبح کرن تو پہلے میں دو تین گلاں کرنا چاہنا سنو دھیان نال ابا جی آندے نے پتر کیڑیاں گلاں بیٹے دی عمر 13-14 سال دی ہے ابا جی دی عمر 99 یا 100 سال دے قریب ہے بیٹا آندا ہے بابا تساں کمزور ہو ذبح کرن تو پہلے چھری نو چنگی طرح تیز کر لیا جے کتے ذبح کرن لگے ہیں توڑا زور نہ بہتا لگ جائے تے بابا جان میں نو ذبح کرن تو پہلا میریاں لتاں باواں کٹ کے بن لیا جے کیوں جدوں چھری چلاؤ تکلیف دی وجہ نال تڑفاں تے خون دے چھینٹے تواڈیاں چادراں تے جسم تے نہ پہ جان اے میرے ابا جان میں نو ذبح کرن تو پہلا اپنیاں اکھاں تے پٹی بن لیا جے کیوں کتے بڑھاپے دا سہارا اکو اکلوتا بیٹا سمجھ کے ترس کھا کے جانی نہ چھڑ وے آجے ابا جان اے کوئی دو چار میریاں گلہ میں تے ساڑھے بابا جی مولانا علی محمد سمسام رحمت اللہ علیہ ستیانے بنگلے دا بابا بڑی پیاری گل سمجھا گیا اور پہلی وصیت حضرت اسماعیل فرمائی پہلی وصیت حضرت اسماعیل فرمائی چھری نو تیز
کر لو خلیل الہی تساں کمزور متا بڑے نہ کائی ہووے تکلیف میرے تائیں دوسرا لتاں باواں بنو میریاں زبا دے ویلے تڑفاں چار چفیریاں خون نہ پہ جائے ابا اوپر چادراں تیریاں ہواں بے ادباں وچوں نائی تیجی وصیت ابو تواڈی عمر وڈیریا تواڈے ہتھوں ہن موت آونی میریا صبر کمائیو رکھیو صبر وڈی دلیریا صبر بغیر چارہ نہیں چوتھی وصیت ابا بھول نہ جاونا میرا سلام میری مانو پہنچاونا آیا تے آکے ٹر چلیا پراونا خدمت دا موقع ملیا نائی پنجویں وصیت ابو کرم کما دیو لو بھنا کرتا میری مانو پہنچا دیو صبر کماوے اے گل فرما دیو مڑ کے میں آونا نہیں فلما اسلم وتلہ للجبین ابو ذبح کرن لی تیار بیٹا ذبح ہون لی تیار آسمان تے ملائکہ فرشتیاں ہل چل مچا دیتی عرشاں والے ربا انج تے گلاں نہیں بھب دیاں انج تے گل نہیں بندی یا اللہ نو پیغمبر دا بیٹا نا فرمان او پانی اندر ڈب گیا اسماعیل لبے دا تابے دارے انہیں چھری چلے گی ذبح ہو جائے گا او نا فرمان یہ فرما بردار بانڈ کیویں پوے گی اللہ پاک فرمان دینے میرے او فرشتیو میری قدرت دا مشاہدہ کرو میرے بندیاں دی تابے داری دیکھو انہیں بانڈ پا دینا خبردار جھریے اسماعیل دا بال باقا نہیں کرنا اور جبرائیل جا جنت وچوں مینڈا لے جا چھری دے نیچے ڈال دے اسماعیل نو کھچ لے قیامت تک لوگ قرآن پڑھتے رہن گے اے نکتے سمجھتے رہن گے ابے دی عظمت اندر کمال گل حضرت نو پیغمبر دا بیٹا خدا دی قسم پانی اندر ڈب گیا غرق ہو گیا اسماعیل ابے دا تابے دار اللہ پاک نے چل دیا جھریاں تھلوں بچا لے آئے قیامت تک لوگ قرآن پڑھتے رہن گے مسئلے سمجھتے رہن گے ایک پاسے ابے دا نا فرمان ڈب گیا ہے تے ایک پاسے ابے دا فرما بردار چل دی جھری تھلوں بچ گیا جھریاں کسے نو معاف کر دیاں بولو جے رب نہ چاہے تے جھری بال بھی باقا کر دی بولو بول دے نہیں جے رب نہ چاہے تے جھری بال بھی باقا کر دی او آسمان تو ڈگ کے نہیں مردہ بوٹا رزق دا اجے جندہ ہریا ہوئے یزدانی شہید رحمت اللہ علیہ کاموں کی والے ببر شیر جدوں 11 خنجر لگ گئے اللہ پاک نے پھر تندرستی دے دیتی تے 2 مہینے بعد ممبر تے چڑھ کے جمعہ پڑھا رہے نے ادوں گل فرمائی ادوں وجد میں جا کے جملے پڑھے او آسمان تو ڈگ کے نہیں مردہ بوٹا رزق دا اجے جندہ ہریا ہوئے دریا
بھی اس نو ڈوب دے نہیں ہاتھ خدا نے جس دا پھڑیا ہوئے اکھاں پھیر لیندے کچھ یار سارے نہیں کچھ اکھاں پھیر لیندے کچھ یار بیلی اوکھا ویلا جد جندتے بڑیا ہوئے تے یزدانی شہید رحمت اللہ علیہ فرما گئے او خنجر 10 لگن پاویں لاکھ لگن نہیں مردہ جے ربنا مریا ہوئے خنجر 10 لگن پاویں لاکھ لگن نہیں مردہ جے ربنا مریا ہوئے حضرت اسماعیل نبی نو بچان والا کون ہے بولو گل سدھی تے صاف ہے ابے دا نافرمان ڈوب گیا ابو دا فرمان بردار بچ گیا اجے گل سمجھ نہیں آئی میں قرآن پاک چوں تیجی گل کر دینا ہاں میری طرف ویکھے آجے ایتھے بھی رب دا ایتھے بھی جڑا باپ رب دا نبی ہے حضرت یعقوب علیہ السلام گل ذرا دھیان نہ سنے آجے خدا بھی قسم و 10 بیٹے جنہ ابے نو روائے بڑے باپ نو ستائے ابے نو روان والے ابے نو ستان والے گلیاں دے اندر منگ دے پھر دینے آٹا مک جاندے دانے مک جاندے نے گل میں نہیں رب دے قرآن دیجے قرآن کہہ رہا او 10 بیٹے جنہ بڑے باپ یعقوب نو روائے حضرات کپڑے لے کے بوریاں لے کے مصر پہنچ جاندے نے آندے نے مصر دے بادشاہوا ماڑے غریباں پیسے تھوڑے نے تھوڑیاں پیسیاں نال آٹا دانا تھوڑا آئے گا انج کر وَتَصَدَّقْ عَلَيْنَا إِنَّ اللَّهَ يَجْزِي الْمُتَصَدِّقِينَ رب ذوالجلال دا قرآن ہے آندے نے بادشاہوا اسی ماڑے غریب کوئی ساڑے تے صدقہ خیرات کر دے سانو صدقہ لگ دائے کوئی صدقہ خیرات کر دے خدا دی قسم بڑے باپ یعقوب نو روان والے دکھ دین والے آٹا دانا مک گیا مانگ دے پھر دینے جس یوسف نے اپنی خواب بھی ابو تو نہیں لکائی اللہ پاک نے مصر دا بادشاہ بنا دیتا ہے جس بیٹے نے خوابہ نہیں لکائیاں وہ مصر دا بادشاہ بنے اے تھے ابا جی نے بڑے پتر نو دیانتدار ایماندار سمجھ کے پترہ کھیتی باڑی ہوں تیرے والے ان میں نو ریٹائرمنٹ دے دے ابے تو چوری چوری بینک بیلنس ابے تو چوری منجا گاواں ڈنگر لے کے لوکاں نو دارے تے دے رہے ہے ابے تو چوری شہر پلاٹ خرید رہے ہے چھوٹے پراواں نال بے ایمانی ٹھگی بہنا نہ حق کھائی جاندہ ہے ابے نے اعتماد کر کے بڑے پتر نو سربراہ بنایا ہے اے بارو بار اپنے ہی پلاٹ تو اپنے ہی بینک بیلنس کھول کے بیٹھا ہے شرم نہیں ہوندی مرنا نہیں کیڑا منہ لے کے رب دی عدالت اندر جانا ہے اب کمائیاں چوری چوری سیپریٹ ماں باپ تو چوری کرنا ہے تینو حیا نہیں ہوندا مینوں قسم رب ذوالجلال دی ماں باپ ایسی ایسی نعمت ہے ساری دنیا پاویں حسد کرے ابا اپنے بچیاں نال کدی بھی حسد نہیں کردا امی حسد نہیں کردی ہمیشہ ماں باپ چاہندے ہیں کہ ساڑھے بچے ترقیاں کرن ساڑھے بچے عزتاں حاصل کرن آج تو اپنے ماں باپ نو دھوکہ دے رہے ہیں وہ وقت آن والا ہے کل نو تیری اولاد تیرے نال انجی دھوکہ کرے گی سیاڑے آندے نے جیسی کرنی ویسی بھرنی 2-3 جملے تے پھر گا لگے تورا ہوش کر بندے یار چھڑ دے نادانیاں تیری آئی کیتیاں تیرے اگے آنیاں ہوش کر بندے ساتھیاں تے تیرے آنے ساتھ نہیں نبھاونا کلائیں تھے آیا تے کلائیں
ایتھوں جاونا رات بھی نہیں رکھنا پھر تیرے دل جانیاں تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں ہوش کر بندے تمہیں وچ پینک تو ظلم کمانائے کھو کھو کے مال پیا بہنا دا تو کھانا ہے ایتھے چھڑ جانیاں سب راج سلطانیاں تیریاں کیتیاں تیرے اگے آنیاں ہوش کر بندیا ہوش دے ناخن لو اپنے ماں باپ نو دھوکا خدا را ماں باپ نو دھوکا نہ دیو امی نو دھوکا نہ دیو پراواں نو دھوکا نہ دیو دھوکے نہ جڑا مال کمائیں گا اللہ ذوالجلال دی قسم ہے یہ صدا تیرے کل نہیں رہنا پتہ نہیں کس موڑ تے زندگی مک جائے یہ تھے بڑے بڑے لین لاٹ جدو دنیا تو گئے نے بڑے بڑے مربیاں والے گئے نے جیسے پھٹے تے غسل دیتا گیا پھٹا مسجد دا جس چار پائی تے جنازہ جا رہے ہیں چار پائی بھی مسجد دی کیا تیرے مربیاں دا کرنا ہے کیا تیریاں زمیناں دا کرنا ہے کی فائدہ اللہ ذوالجلال کو ڈر جا ہمیشہ ماں باپ دی خدمت کریا کر آخرت دی تیاری دا بہترین ذریعہ اللہ پاک دی رضامندی خوشنودی دا بہترین ذریعہ ماں باپ دی خدمت ہے ماں باپ دی خدمت کریا کر حسن سلوک کریا کر کی مان بگانی دنیا دا کی مان بگانی دنیا دا ہر قدم سنبھل کے جا سجنا تیرا دوجا سا مت نہ آوے نہ رب دی یاد بھلا بندیا تو غافل موت بھلا بیٹھے دل دنیا نال تلا بیٹھے اس دنیا نہ تیرے کم آونا کیتی دنیا کدوں وفا سجنا کی مان بگانی دنیا دا جڑ دنیا تے خان صدا گئے او تے کچھ بھی نال نہ جا گئے جڑ دنیا تے خان صدا گئے او تے کچھ بھی نال نہ جا گئے اینا کپڑیاں چتے رسا مکنا اے کپڑے بھی لینے لا سجنا کی مان بگانی دنیا دا جد آخری کھڑیاں آیاں نے چھڑ ونجنا بھینا بھائیاں نے تو ونجنا بگانے ملک اتے لے سفر دا خرچہ بنا سجنا ترمذی دی روایت ہے آقا فرماتے ہیں ابو دی رضا مندی اندر اللہ پاک دی رضا مندی ابو دی ناراضگی اندر اللہ پاک دی ناراضگی کی مانی زمین تے ابا راضی آسمان تے اللہ پاک راضی نے زمین تے بابا ناراض ہے آسمان تے رب ناراض ہو جاندہ ہے ایک اور حدیث سنو آقا فرماتے لوگو الوالدو اوسط ابواب الجنہ باپ جنت دا مین گیٹ ہے باپ جنت دا مین دروازہ ہے چاہے خدمت کر کے حفاظت کر لو چاہے نافرمانی کر کے ضائع کر لو